کی گود میں بیٹھے، کبھی نبی کے کندھوں پہ سوار ہو کے چلے۔ حسین کی عظمت پہ قربان جائیں، جس کو میرے نبی کندھوں پہ اٹھایا، حسین نے زلفیں پکڑی۔ میرے نبی پاک علیہ السلام جدھر حسین چاہتے نبوت مڑ جاندی، جدھر حسین چاندے نبوت مڑ دی۔ آخری بات سنیں میرے نبی پاک علیہ السلام کے نواسے کے حوالے سے، آخری بات سنیں۔ ایک ہستی ایسی ہے جڑی حسین دے برابر تلن والی ہے۔ میں دعوے نال کہہ رہا اے ذکر پہلی دفعہ سنے گا، حسین دے برابر تلن والی ہستی ایس جس کارے چسی بے کے ذکر کر رہے ہیں، اے جڑا ذکر ہونا ہے نا 2 منٹ دا، اس ذکر دے صدقے پہلا بھی قبول ہونا ہے انشاءاللہ۔ اس ذکر دے ایس ہستی دے ذکر دے صدقے اس کارے چ انشاءاللہ رحمتاں دی بارش ہونی ہے۔ حسین دے برابر تلن والی ہستی ہمیشہ بیٹے دا دگنا تے بیٹی دا ایک حصہ تے بیٹے دے 2 نے، پر حسین دے جڑی برابر تلن والی ہستی ہے وہ پھر برابر تلی ہے۔ انہیں مدینہ بھی برابر چھڑیا ہے، وہ کربلا دے سفر چی برابر رہی ہے۔ بول سبحان اللہ۔ وہ کربلا دے سفر چی برابر رہی ہے، وہ کربلا دے میدان وچ جا کے بھی برابر رہی ہے۔ او کربلا دے میدان چ جے حسین دے 2 بیٹے گئے نے تے اس بھی 2 دیتے نے۔ ہاں جی، جے حسین کربلا دے میدان چ امتحان دیتا صرف کربلا دے میدان تک، تے اس ہستی نے کربلا تو لے کے تے کربلا تو لے کے تے کوفہ، کوفے تو لے کے دمشق تے شام تک امتحان دیتا۔ جس ہستی دا چہرہ ویکھ کے قبلہ قرآن پڑھ رہا ہوئے نا، میری آخری گفتگو ہے، آخری گلہ نے 1-2 پلے بن، اللہ تعالیٰ انشاءاللہ اجر عطا فرمائے گا۔ قبلہ حسین قرآن پڑھ رہا ہوئے، کون سارے بولو؟ حسین پاک قرآن میں میرے جیسا گناہگار بندہ بھی پڑھ رہا ہے نا، یا تواڈے جیسا عاشق رسول بندہ قرآن پڑھ رہا ہے، تے قبلہ کڈا ہی وڈا بندہ آ جاوے او قرآن نو بند نہیں کر سکدا۔ ایویں ہی ہے جی مسئلہ، قرآن پڑھ رہے ہیں، ایک بندے آ کے سلام بلا دیتا، تو او دا جواب نہیں دے سکدا۔ تو قرآن پڑھ رہے ہیں، اس بندے دے استقبال واسطے تو اٹھ نہیں سکدا، تو قرآن پڑھ رہے ہیں۔ تے حسین پاک تو وڈا عالم کیڑا ہے جی اس ویلے؟ ہاں جی، حسین پاک جدوں سیدہ زینب پاک آندیاں تے حسین قرآن بند کر کے تے کھڑے ہوندے سے۔ حسین نو پتہ ہے ایک قرآن ہے تے جڑے آ رہی ہے ایک وارثانے قرآن دے وچ ہوئے۔ ہاں جی، حسین پاک جب دو نماز پڑھ دے آپ کربلا دے میدان تے پہلے اپنی بہن دے چہرے نو ویندے تے پھر کعبے والے منہ کر کے کہندے اللہ اکبر۔ قبلہ سنو اس بہن بھائی دا پیار۔ جدوں سیدہ زینب پاک 10 محرم دی شب سیدہ زینب پاک نے کیا بھائی کربلا دے میدان تک میں تیرے برابر رہی ہاں، 2 بیٹے تیرے گئے 2 ہی میرے گئے، تے سیدہ زینب پاک اٹھیاں تے اپنے بھائی دی گردن نو چومیا۔ حضرت امام حسین پاک نے اپنی بہن دی نہ کلائیاں نو چومیا۔ راز کی دسیا کہ مینوں میری ماں نے کیا سی 10 محرم دی شب اوکھا ویلا ہوئے تے پرا دی گردن نو چومی۔ آپ فرمان لگے مینوں بھی میری ماں کیا سی ہتھاں نو چومی سیدہ زینب دی، انہاں ہتھاں چ کڑیاں پہنائیاں جان گیاں۔ سیدہ زینب دین باطل آخری ربائی سنو، ایک قبلہ ذکر سنن واسطے اے جس تا ماحول بنیا نا ایویں دا ہی ہونا چاہیے، ایویں محبت نال بہ کے سننا چاہیے۔ جڑے 2 جملے پڑھ دیتے یہ کافی نے، محبت والے دی اکھ وچ آنسو آ گیا، اتھرو آ گیا، یہ قبولیت دی نشانی ہے، قبولیت دے اے لمحات نے۔ اے جڑا وقت رات دا رات دا جاگنا بہوں اوکھا، ایک جاگدا یار راتی، یا جاگدا عشق دی مرض والا، یا جاگدا سخت بیمار راتی۔ ہاں جی، اے رات دا وقت تے اس رات دے ویلے اے جنہاں دوستان دی اکھ چوں اتھرو آ گیا نا سیدہ زینب پاک دا نام سن کے میرا سلام ہے، قبولیت دی نشانی ہے اس محفل دی۔ اور جیڑا اے اتھرو آ گیا، اتھرو آئے جناب اے صرف پلک تیری اے پلک دا جیڑا اے وال دی جڑ بھج گئی ہے نا،
قیامت دا دن ہوئے گا اے وال اللہ دی بارگاہ چ کہے گا یا اللہ یا اینو بخش دے یا مینوں کڈ لے اللہ وال نو کٹے گا نہیں اس اتھرو دے صدقے اللہ اس بندے نو بخش دے گا دین باطل کے لیے ایک پہیلی زینب پنج تن پاک کی آغوش میں کھیلی زینب کربلا تو جیتی 72 جانثاروں نے پر کوفہ و شام الٹ آئی اکیلی زینب اللہ دی بارگاہ دعا اللہ قبول فرمائے 1.25 گھنٹہ تقریباً بیان ہو گیا سلام پڑھنا ہے ہاں جی کھڑے ہو کے سلام پڑھو حضور عاجز نکمے آئے قبول ہوئے سلام آقا سلام دو جگ دے تاج دارا سلام خیر الانام آقا تیرے سوا تیری بارگاہ وچ آسان کمیاں کون جانے ایتھے تے جبریل ورگے کر دے غلامیاں صبح و شام آقا حضور عاجز نکمے آئے قبول ہوئے سلام آقا یا الہی صدقہ آل رسول یہ سلام عاجزانہ ہو قبول دعا تمام ماں باپ تشریف رکھو بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم یا الہ العالمین ہم سب کا مل بیٹھنا قبول فرما یا الہ العالمین ذکر مصطفیٰ پڑھنا سننا قبول فرما یا الہ العالمین حضور علیہ الصلوۃ والسلام کی آل پاک سرکار کے صحابہ